بسم اللہ الرحمن الرحیم۔ گل کرن دا تاں ای لطف ہوندا، جیکر گل دی جان پہچان ہووے۔ انس انس دی اندروں جاگدی اے، جیکر دلوں انسان انسان ہووے۔ شیعہ سنی وہابی مرزائی کوئی نہ، جیکر دلوں بندہ مسلمان ہووے۔ شاندار عقیدہ سردار سائیاں، ایہہ توحید رسالت یک جان ہووے۔ صاحب عمل خاموش ہو پان مقصد، صاحب عمل خاموش ہو پان مقصد، تے جنہاں گجنا اے اوہناں وسنا نہیں۔ سینے یار دے غم نوں تھاں دے کے، جنہاں رو لینا اوہناں ہسنا نہیں۔ ہووے شوق بلالی تے چخا اندر، جنہاں من لینا اے اوہناں نسنا نہیں۔ تے رولا پان سردار وجود خالی، جنہاں پا لینا اے اوہناں دسنا نہیں۔